الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يخشى الله من عباده العلماء صدق الله مولانا العظيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله گر صاحب ہنگام نہ ہو منبر و محراب گر صاحب ہنگام نہ ہو منبر و محراب دین بندہ مومن کے لیے موت ہے یا خواب بیدار ہو دل جس کی فغان سحری سے اس قوم میں مدت سے وہ درویش ہے نایاب اللہ جل مجدہ الکریم کی حمد و ثنا حضور سید العالمین امام الاولین والآخرین خاتم النبیین رسول مختار شفیع روز شمار حبیب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم آپ دی بارگاہ ناز وچ بے حد و حساب درود و سلام خالق کائنات اج دی پاکیزہ علم و عرفان نال سجی ہوئی حسین بزم اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے اس عالی وقار علمی فکری روحانی نشست عرس مبارک حضرت خطیب الاسلام مبلغ اسلام دائی اسلام حضرت قبلہ سید شبیر حسین حافظ آبادی رحمت اللہ تعالی علیہ دور قریب تو آمن والے اس نشست اندر علماء و مشائخ و مہمانان ذی وقار اللہ سب دی حاضری قبول و منظور فرمائے پردے وچ بیٹھ کے سنن والیاں عفت ماں ماما بہنا بیٹیاں اللہ سب دیاں جھولیاں نو نرینہ اولاد نال مالا مال فرمائے خالق کائنات اس بزم دے صدقے اسلام نو غلبہ مسلمانہ نو عزت و وقار اہل ایمان و اتحاد و اتفاق نصیب فرمائے مادر وطن پاکستان نو معاشی و تجارتی اقتصادی ترقیاں امن و استحکام دی برکات نظام مصطفیٰ دی بہار نصیب فرمائے جس نے بھی اپنے عہدے و منصب دا ناجائز فائدہ اٹھا کے اس پاک وطن نو لٹیا قوم دا خون پسینہ چوسیا عقیدہ ختم نبوت تے غداری کی تھی حضور دے دشمنہ نو فیسیلیٹیٹ کر کے ملک تو باہر کڑیا قادیانیت دے دسترخوان دیاں ہڈیاں چوس کے یہود و ہنود نال تعلق بڑھا کے اس ملک دیاں نظریاتی سرحدہ نو کھوکھلا کرن دی کوشش کی تھی اللہ اس ہر غلیظ و ناپاک وجود تو اس پاک سرزمین نو پاک فرمائے استاذ الاساتذہ حضرت علامہ مولانا صاحبزادہ مفتی محمد طاہر تبسم قادری مدد اللہ العالی چیئرمین نیشنل علماء کونسل پاکستان خطیب ملت حضرت علامہ صاحبزادہ قاضی احمد حسن چشتی صاحب فاضل جلیل بزرگ عالم دین حضرت علامہ مولانا صاحبزادہ پیر محمد ضیاء المصطفیٰ حقانی صاحب دامت برکاتہم العالیہ انتہائی معزز محترم علماء کرام اور اس گلشن سادات دے حسین خوبصورت تمام مہک دے پھول اور کلیاں
بالخصوص برادر مکرم خطیب ملت اسلامیہ جگر گوشہ خطیب الاسلام صاحبزادہ بیرسٹر سید محمد وسیم الحسن شاہ صاحب، حضرت صاحبزادہ پیر سید فاروق حیدر شاہ صاحب، صاحبزادہ پیر سید عثمان حیدر شاہ صاحب، انتہائی معزز علماء کرام، شاہ صاحب نے حکم فرمایا اور میرے بھائی علامہ مفتی محمد طاہر تبسم صاحب انہوں دا اپنا شاہانہ مزاج ہے، اللہ پاک انہوں نے سلامت رکھے، انہوں بھی اپنی ڈیوٹی میں نے دیتی ہے، 1.5 گھنٹہ میری تقریر 1.5 گھنٹہ انہوں دی، ایک کل ملا جلا کے قاضی صاحب نے اپنی تقریر جو کو 15 منٹ چھڑے نے، حقانی صاحب نے بھی کو 15-16 منٹ چھڑے نے، اگر وہ سارے کٹھے کریے تقریباً کو 4 گھنٹے بن دے، لیکن میں کوشش کروں گا انہاں 4 گھنٹے بچوں باقی ٹائم جڑا ہے میں مائنس کر کے، لیکن تساں بھاویں جی میں مرضی آکھو میں اپنا 1.5 گھنٹہ پورا کر رہی اس واسطے میرے پراما نے بٹھایا ہے تے انشاءاللہ میں انہاں دے حق وچ بیٹھا تے میں گستاخان رسول دے جوڑاں چ بیٹھنا ہے۔ او دی وجہ ہے کہ میں جس خطیب دے جس مبلغ دے عرس مبارک دی نشست چاہیاں اے الحمدللہ او غیرت و حمیت و جرت و عظیمت دی آواز ہے کہ جدی جرت و عظیمت و غیرت حمیت وچو الحمدللہ حسین ابن علی دی غیرت دی خوشبو نمایاں نظر آنی اس واسطے آل سنت دا اے او سٹیج ہے کہ اے درویش اور اے خطیب اور اے خوددار اور غیرت مند عالم دین اللہ پاک انہ دے مزار پر انوار نبوکہ نور فرمائے، خطیباں دے حسین لباس تو لے کے خطیباں دے مزاج اور خطیباں دے اسٹیج تک پہنچن تے اور پھر آن دے اس سارا کچھ فیضان جدو بھی جھلک دا ویکھو گے او دے اندر حضرت سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی دی خوبصورت پاکیزہ فکر ضرور اور میں حافظ آباد دی ہر ایک سینال انہ دی نسبت نال پیارے میرے پیارے بھائی استاذ العلماء فاضل جلیل حضرت علامہ جناب قاری فیصل محمود کیلانی صاحب حافظ آباد دا بڑا خوبصورت نام اور ملک دے طول و عرض نمائندگی دا حق ادا فرما رہے ہیں، چند گزارشات میں تواڈی خدمت چرچ کرانگا اور اس گفتگو دا میرا عنوان اور میرا مرکزی خیال ایک ہے کہ اسلام دا چوکیدار اور اسلام دا پہرےدار اوے جنہوں محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین دا اعزاز حاصل جنہوں ہو جائے اور عالم کفر بھی تو سا میرے تو ڈھیر جان دے ہو سوشل میڈیا دے ذریعے نال کہ عالم کفر نہ وزیرہ مشیرہ کل خوف زدہ ہے اور نہ دوسرے لوگوں کل خوف زدہ ہے، سرداراں کل وڈیریاں کلو عالم کفر جڑی قوم کل خوف زدہ ہے وہ ٹوٹی چٹائی تے بے کے یا مصطفیٰ دا دین پڑھدا نظر آئے گا یا محمد دا دین پڑھاندہ نظر آئے گا۔ کفر واسطے سردرد نے لوگ اور میں سلام پیش کرنا مساجد اور مدارس دی انتظامیہ دے انہا لوگاں دا جنہ رکھی سکھی کھامن والے محمد پاک دے دین دے چوکیدار نو عزت دیتی ہے اور عزت کر دے ہو اور علماء حقہ دی خدمت چرچ کرانگا کہ دنیا دارہ کل کدے عزت دی توقع نہ رکھو، حکمرانہ کل کدے ایسا عزت دی توقع نہیں رکھی، ظاہر ہے سنو احساس ہے جس ملک دے اندر ایک بھانڈ ایک خالصتاً بھانڈ اللہ انہوں صحت عطا فرمائے او دے لئی 4 کروڑ روپے مختص ہومن اور ایئر ایمبولنس دا اہتمام کیتا جائے اس ملک اندر محسن ملت حضرت ڈاکٹر عبدالقدیر نو بیماری دی حالت کوئی ہو دی بیمار پرسی نہ کرے اور جس ملک دے اندر طوائفہ اور بزاری عورتانو تمغہ امتیاز نال نوازیا جائے اور ٹک ٹوکر بزاری عورت اپنی جتی دی ایڑی نال حساس اداریاں دے وزارت خارجہ اور پھر ڈرائنگ روم وچ بیٹھے ہو لوگاں دے دفتر دے دروازے نو جتی دی ایڑی نال کھولے اسا انہاں کولو عزت دے خواہش مند اور توقع نہیں رکھ دے سانو سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی نے قسم رب کعبہ دی مصیبتہ اور پریشانیاں دے ماحول
ماحول چو گزر کے جیلہ دیاں سلاختاں و تھانا و کچہریاں دے پراسس چو گزر کے دسے محراب و منبر دے وارث ہو عزت بازاری لوگاں کو نہ لینا دنیا دارا کو نہ لینا تو انہوں عزت جدو بھی لبے گی گنبد خضرہ دے مکین دے دربار درمان لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. اور یاد رکھو برِ صغیر پاک و ہند دی تاریخ نو سامنے رکھو برِ صغیر پاک و ہند دی تاریخ تو انہوں چیخ چیخ کے دسے گی اسی پھر آج کرنا چاہنے ہیں سجادہ نشینو اللہ تو انہوں عزتہ برکتہ نال سرفراز رکھے بزرگاں دے مزارات دی کمائی حاصل کرن والے ہو اللہ تو اڈیا قبرہ وچ اضافہ فرماوے خدارا بزرگاں دے مزارات دیاں کمائیاں نظرانے کھا لے جے خدارا آؤ ویکھو ذرا اس ویلے محمد پاک دا دین تو اڈی راہ پہ تک دے میدان عمل جا کے کردار شبیری ادا کرو رب کعبہ دی قسم عالم کفر اتنا کمزور ہے اتنا کمزور ہے اتنا کمزور ہے کروڑ فیس بک آئی ڈیز اندر اگر تو پاپے دی فوٹو صرف شیئر کر دے وے یا ٹچ کر دے وے عالم کفر دے وجود تے لرزہ تاری ہو جاندے اور جس کفر دے بدماس نو اور محمد عربی دے دین دا او معذور چوکیدار برداشت نہیں ہے اس کون مصطفیٰ کے دشمن لو عقیدہ ختم نبوت کا تو برداشت ہو سکتا ہے لیکن شانو سید شبیر شاہ نے دسے کہ تسا مصیبتہ تے پریشانیاں جھیل لیڑیاں نے محمد کے دشمن دی آنکھیں چک پا کے دسنے سانو وڈیاں نے جینا بھی دین لے سکھایا ہے مرنا بھی دین لے سکھایا توجہ ہے نا اور سن لو عالم کفر دی خواہش ہے تو انہوں ایک دوجہ تو جدا کیتا جائے کمزور کیتا جائے تو انہوں ایک دوجہ دا دشمن بنایا جائے لیکن آؤ اکٹھے ہو کے انہوں دسو ساڑیاں مسیطہ وکھریاں ہو سکتی ہیں مدرسے ٹوپیاں امامے لباس جبے کبے نعرے وکھرے ہو سکتے ہیں لیکن عالم کفر سن لے اگر بات آئے گی قرآن کی رحمان کی کعبے کی اور کعبے کے کعبے زارہ کے پاپے کی اسا مریں گے بھی کٹھے جیویں گے بھی کٹھے اور یاد رکھو میں اپنی گفتگون اس پاسے لے جانا چاہنا جیڑا میں نکتہ دماغ چلے کے تو اڈی خدمت پیش کرنا چاہنا ماحول بندے نے آج لوگ آنے حالات ٹھیک نہیں نے حالات تو بھی ٹھیک نہیں سن جدو سید نواب علی شاہ دیس درویش نے اس لخت جگر سید شبیر حسین نے حافظ آباد ڈیرہ لگایا سی ہولی ہولی بولو نا حالات تو بھی ٹھیک نہیں سن جدو مفتی اعظم پاکستان حضرت مفتی عبدالقیوم ہزاروی نے لوہاری اندر جامعہ نظامیہ دی بنیاد رکھی سی حالات تو بھی ٹھیک نہیں سن جدو خطیب ملت حضرت قاضی جناب والا منظور احمد چشتی صاحب نے اور بہت بڑی سرگودہ دے مرکز اندر خطابت شروع فرمائی حالات ٹھیک کسے دورے سے نہیں رہندے سن بدر و احد و خندق و تبوک و حنین و یرموک کو اور کربلا والے آدھے حالات جانن پاڑے سے تسا جدو بھی گل کرنی ہے محمد حالات ٹھیک ہی مصطفیٰ دے دین نہ لونگے توجہ ہے کہ نہیں کرونا جے پھر دسی ڈینگی دوبارہ آگے ڈینگی پھرے گا جے کوئی اور بلا آئے گی یہ ساریاں بد بلامہ ادو ختم ہو من گیا ماسک نال 5% ویکسین نال 10% ایس او پیز نال 5% کہ قسم خدا دی یہ ساریاں کل ملا کے 80% اجے بھی خدشات موجود نے اسانے 100% بیماریاں ختم ہو سکتی ہیں لیکن کی میں آؤ چودریوں ملکوں نوابوں خانوں وکیلوں ججوں پیروں مریدوں دیوبندیوں وہابیوں آؤ پیٹیوں پیپیوں نونیوں ہندیوں سندھیوں بلوچوں پٹھانوں آؤ اپنی
یہ خوشیاں تے غمیاں محمد دے دین دے تابع کر کے عقیدہ ختم نبوت علم تھام لو. اللہ نو چودھری ملک نواب عمران زرداری خان پیارا نہیں، اللہ نو قسم خدا دی عرشاں دا مہمان. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک. اور یاد رکھو اے نوجوان، اے بزرگ، اے بچے اصل کسے دے دشمن نہیں، اے نوجوان کسے دے دشمن نہیں. انہاں دے تے نعرہ ہی بڑا خوبصورت ہے. قسم خدا دی، حکومتہ والے ہو حکومتہ کرو، اپوزیشن والے ہو اپوزیشن کرو، بزنس مین ہو بزنس کرو. ساڈا صرف ہکو تقاضا ہے، جتھے بیٹھو، جتھے جاؤ، جتھے رکو، جتھے لیٹو، جتھے ٹرو، اس دنیا نو دسو میں چودھری بادشاہ محمد دا نوکر پہلے ہاں، میں ملک بادشاہ نبی دا غلام پہلے ہاں، میں خان بادشاہ مسلمان پہلے ہاں. جدو سب کچھ بعد ہوئے گا نا، پھر عالم کفر دا گماشتا او فرانس دا کتا ہوئے گا، یا یورپ دا بے حیا ہوئے گا، یا امریکہ دا موزی ہوئے گا. انہوں پتہ چلے گا کہ سب کچھ بعد چلے محمد پاک دے نوکر پہلے نے. اور میں پھر عرض کراں گا سانو عالم کفر واسطے اکھاں کھولنیاں چاہیے نے، کھلیاں رہنیاں چاہیے. علماء کرام دا دامن تھام کے میں علماء کرام دے فیضان نو توڑے تک منتقل کرنا چاہنا. اسلام نو جتنا نقصان، درد دل سن لو، جتنا نقصان اسلام دے لبادہ پا کے نام نہاد لوگاں پہنچا جائے، شاید اتنا نقصان ڈائریکٹلی یہود و ہنود نہیں کر سکے. جتنا نقصان ہونا پہنچا جائے. لیکن اللہ دا کرم دیکھو، جدو بھی وہ کوشش کی تھی ہونا، اگر کفر نے بہت ساری چیزاں لپیٹ کے یہود و ہنود نے ایجنٹ کریٹ کیتے نے، تو میرے مصطفیٰ نے بھی اپنے نمائندے اس دھرتی دے اتے بھیج کے اکیلے تنہا انہاں دی جرت تے غیرت دا لوگاں دے سامنے نظارہ دکھا کے دسے انہاں نو خالی نہ سمجھو جنہاں دی کنڈ تے گنبد خضرا دا مکین ہے. چنانچہ ذرا غور فرماؤ، تاریخ ہندوستان دی او منظر سامنے رکھو جدو برے صغیر 10ویں صدی ہجری دے مراحل چو گزریا. ایک ان پڑھ نوجوان اکبر اعظم جدو حکومت دی آیا، مغل اعظم دا لقب پاون والے نے او دے قریب بیٹھن والے دین دا لبادہ اوڑھ کے آون والے ملا مبارک دا پتر نام نگار ملا ابو الفضل دے ملا فیضی اتنے بڑے عالم دین کے غام دی انہاں دی جتی دی دھوڑ دے برابر نہیں ہے. اتنے بڑے سکالر کے جناب والا جیلم دا یوٹیوبر ملا انہاں دا پاس کوئی نہیں ہے. اتنے بڑے شیاطین فکر رکھن والے اسکالر کے لوگ سن جنہاں قرآن دی تفسیر بغیر نقطے تو تعریف کی تھی ہے. جزیات کے بحث کرن والے، تفسیر کے علوم کے دسترس رکھن والے، بڑی جناب کیری نظر رکھن والے انہاں اکبر نو گمراہ کیتا، پٹڑی تو اتارے اکبر پورے زور نال طاقت نال قوت نال انہیں دین دا مذاق اڑایا. پھر اے گویا نہ ہندوازم نہ جناب والا اسلام دا فلسفہ ریا. انہیں کوشش کی تھی ہندو راضی ہو گئے، انہیں کوشش کی تھی دوجا مذہب راضی ہو گئے، اسلام نو نقصان ان پہنچایا. او دے دربار دی اندر دین اسلام تے نیگیٹو گفتگو ہومن لگ گئیاں. او ویلا یاد کرو جدو ایک ملحد نے آکے نام مصطفیٰ تے اعتراض کیتا. اکبر دیو دے جاہل جناب کماشتے کھٹیا لباس پا کے بیٹھن والے او دے درباری ملا دے مزاج تے دماغ تے جو تک نہ ریگی اسلام نو جناب اٹیک کیتے گئے، اسلام دا مذاق اڑایا گیا. نام مصطفیٰ نو جناب کرٹیسائز کرن دی ناپاک کوشاں کیتیاں گئیاں. تے درباراں وچ علماء نو گھسیٹیا گیا، انہاں دے گھر جلائے گئے، پابند سلاسل کیتا گیا، مذاق اڑایا گیا.
علماء نو جناب ماریا گیا، تذلیل کیتی گئی، لیکن قسم رب کعبہ دی آخر کار او دی طاقت تے جرات او دی حکومت و اقتدار اتنے عروج تے پہنچن دے باوجود بھی اے پھر او لمحہ آیا جدو حضرت خواجہ عبدالاحد دے گھر ایک بچہ پیدا ہوا، نام او دا احمد رکھیا، لوگاں کھڑا مبارک ہوئی اللہ نے پتر دیتا ہے، انہیں آکھیا میں خواب چو نبیان دے سلطان دی زیارت ہوئی ہے، میری آنکھاں دے آنسو پوچھ کے میں مدینے دے سلطان آکھی ہے، اے روندہ ہے کہ دین اجڑ دے پیا، دین کمزور ہو دے پیا، دین کا چہرہ مرجھا دے پیا، دین میں اٹھے حملے ہو رہے ہیں، دین اسلام تے اٹیک ہو رہے ہیں، عالم کفر مذاق اڑا رہی ہے، ہندوان دی عزت ہے، سکھانو پروٹوکول ہے، یہودیانو پروٹوکول ہے، عیسائیانو پروٹوکول ہے، اسلام نو کمزور کیتا جا رہی ہے، گھبرانا تیرے گھر بچہ پیدا ہونے والا ہے، او دا نا احمد رکھنا ہے، او پورے کفر نو تے کفر دے گماشتیاں دی گردن مروڑ کے دسے گا، محمد دا دین تذلیل نہیں آیا، عزتاں دیوان والا۔ میرے نبی کائنات دے پیارے غلاموں، لوگ عجیب گلا ایک ملحد آکے بھونک رہے اسی بازار دے اندر، اکبری دربار عالمی سفیر بیٹھے نے، وہ کہہ رہے محمد دا دین بھی کوئی دین ہے، ایک کیڑا نبی ہے جڑا تقاضا کر رہے ہیں کہ میری کامل اتباع کرو، انہیں کہا نہ یہ سیانیاں دا دین ہے نہ پاگلہ دا دین ہے، ایسی ایسی گلا سن کے ہس دے رہے، لیکن قدرت نے جدو اس نوجوان نو شعور عقل و خرد دا نور دیتا، 18 سالہ دی عمر کھڑا ہو کے انہیں کفر دی کمر تروڑ کے رکھ دیتی۔ تھوڑا جو ہو رولی بولو، میرے رب دے فیصلے اپنے نے جنہوں کمزور سمجھ دیئے دنیا اتنی طاقت رکھ دائے، بیٹھا پولتے ہوں دے للکر ایتھے مار دے، نیدران کیرٹ ولڈر دیاں اوڑ جان دیاں۔ میرے نبی کائنات دے پیارے غلاموں، پھر منظر کی عجیب ہویا، انہیں آکھیا ایک کون ہے، انہیں آکھیا مولوی صاحب، رکڑ کے آکھن والے مولوی صاحب، لنڈے ڈانگرے جاندے مولوی بیچارہ، لبرل انٹی پھونک دیئے مولوی بیچارہ، لفافہ انکر بکدہ بیچارہ مولوی، غلازت اگلن والا چینہ لاندہ بیچارہ مولوی، بے حیائی نو پرموٹ کرن والا آندہ اے بیچارہ ملہ ہے، بازاری عورتاں دے ہتھاں تے مہندی لگی ہوئی دے، کئی پروگرام کر کے انہاں دے لباس عروسی دے انہوں ڈسکس کرن والا گھٹیا مزاج آندہ ہے مولوی ہے، ایک کون ہے، امام ربانی مجدد الفسانی، پابند سلاسل ہو گئے، گھر اجاڑ دیتا گیا، جناب سختیاں شروع ہو گیا، بچے نے ایک دن رو دیا کیا کیا بابا گھر بھی چھین لیا گئی ہے، ایک کنال زمین میں قبضہ ہو گئی ہے، روٹی پانی بند کر دیتی ہے، مسکرا کے فرما دن بیٹا گھبرانا روے دیو جنہ دا کوئی نہیں ہے، ساڑھے مالک موجود میں کنڈ نہیں لگن دے دے، وہی بات وصیت کرنے اسلام تے ویلا آیا، حضرت امام ربانی نے عالم کفر و ذلیل کیتا، پھر جہانگیر دے جناب بازار تے وہ دے اقتدار وچ دی انہاں ہر شے لتاڑی ہے، اسی طرح حضرت فاضل بریلوی آئے، غیرت و حمیت دا مظاہرہ، اج عالم کفر پھر پوری طاقت نال ساڑے اتے غالب ہون دی کوشش پہ کردہ ہے، ہر طرف آوازاں
او دے حق وچ پیاں دیاں نے محراب و منبر نو کمزور کیتا ہے ساڈے کول ہور کچھ نہیں ہے سانو اس قبر والا درویش اس مزار والا عارف اس مزار وچ لیٹن والا دین دا مبلغ سانو ہکو گل دس گئی ہے جدو لوگ آکھیا شبیر شاہ تیری برادری نہیں ہے شبیر شاہ تیرا قبیلہ نہیں ہے انہیں آکھیا دیکھ لو امام ربانی دا نوکر فاضل بریلوی دا غلام اوے میرے مالک تکڑے نے کنڈ نہیں لگن دے ونگے کو گل رو رو کے کر دے سن پھر لوگاں نے دسیا ویکھیا انہاں دا نغمہ تے ترانہ اج اسی اس ویلے گھڑی اندر انہاں دی روح دا تصرف لے کے اپنیاں نسلاں دے دماغاں وچ دلاں وچ او نقطہ منتقل کرنا ہے او کیڑا ہے او نقطہ بڑا ہی اعلیٰ ہے نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا اگر تھک چکی ہو تو میں بند کر دینا ورنہ سارے آنکھوں نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ ساڑے بزرگاں نے قسم خدا دی سیرامہ اندر ساڑے بزرگاں نے دریامہ پہاڑا اندر اور جدو بھی روئے نے انہاں فرانس دے کتے نو آواز میں دیتی امریکہ دے بھیڑیے نو آواز دیتی یورپ دے بدماش نو نہیں پکاریا انہاں رو رو کے گی اکھے اتھا میں مٹھڑی نیت اے جان پلپ ماہی خوش بسدہ بچے ملک عرب اتھا میں مٹھڑی نیت اے جان پلپ ماہی خوش بسدہ بچے ملک عرب اے توڑے ٹکڑ توڑے کھاندڑیا تیدے نامت مفتح وکاندڑیا تیدے باندڑیا دی میں باندڑیا ہم درد کتیاں نال ادب وہاں سوڑا ٹھولن یار سجن وہاں سامل ہوت حجاز وطن آ دیکھو فرید دا اے بیتے حسن ہم روز ازل دی تاکہ طلب نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ سارے ملکی آنکھوں نہیں ہے کوئی انج نہ بولو ذرا محبت نہ بولو اپنا ماضی بھی سامنے رکھو نورانی نو پارلیمنٹ بھیجنے والی ہو انہیں ختم نبوت تک کم کیتا نیازی نو اسمبلی بھیجنے والی ہو انہیں کارروائیاں پوریاں کیتیاں اور ساکی پر کرنے پتا ہے ایک ساجا بھی کیا بڑیاں گلہ کردائی لیکن جدو جا کے اس بیمان دی کیبنٹ دا حصہ بنیا انہیں دے دے نس نس میں جس کے رسول اور سالنا بغیر دیوی کوئی حق دوں دیئے تینو اودے میں جس کے رسول نظر پیان دے جیڑا ہر ویلے عالمی ٹاٹا نو خوش پیا کر دے اس کے رسول پوچھ رہی فیض آباد دی پل تو پوچھ کوٹ لکھ پر تو پوچھ اڈیالہ چیل تو پوچھ پولیس کے ملازم غازی ممتاز حسین
اس کے رسول گڈیاں تے جھولن دا نام نہیں ہے، وزارت مشاورتاں جھولن دا نام نہیں ہے۔ اس کے رسول ویکھ سامنے تختہ دار ہوے، اکھاں چوں آنسواں دی بجائے معصوم بچے نو ویکھ کے آکھے بچہ جا، میں جا رہا کتھے؟ آکھے آ گیا سدا او سجنا ولو وسنا خوشی پر چل او یاری اساسی راہ پیا ویکھے ساڈی ہو گئی بلے بلے آ گئی رات وصال دی نیڑے ساڈے کے بخت سوالے او اعظم کی ہویا اے میرے سجنانو اے رومن کیڑی قسم رب کعبہ دی جدے ہوکے تے نغمے جدے ترانے تے صداواں سید شبیر حسین حافظ آبادی نے دتیاں نے یہ کچھ دستے گئے نے لوگوں ماں دہلیز پکڑ کے روئے گی، بہنا چار پائی پکڑ کے رومن گیا، بیٹیاں بوا پکڑ کے رومن گیا، یار خود مٹی پا کی آمن گے، ابا خود مٹی پائے گا، دوست مٹی پا کی آمن گے، یار جنازے کا تو چار پائی لے آ کے واپس آمن گے۔ اور جدو قبر چندیرہ شروع ہونے ادھر آمنہ دلال نے جلوہ کر ہونا ہے، ادھر پھر پوچھا جانا دساں ادھر بارچ کی آنکھ دس ہے، ادھر چس آئے گی او حلال کمائی بر پلن والیو او غیرت مند ماں دیو پترو، ادھر تو انو آنکھن دی چس آئے گی۔ جدو آنکھو گے فرشتو اے دسو میرے علی دی زبانی دسیے، خواجہ فرید دی زبانی دسیے، احمد رضا دی زبانی دسیے، یا امیر المجاہدین دی زبانی جاگ رہے ہو تو سو دسو پرچیاں والے ہو، بیڑیاں کڑیاں والے ہو، راتاں نو گھراں وچوں گھسیٹے جامن والے ہو، دکھ تے تکلیفاں نبیڑن والے ہو۔ سانو اے منظر بھی یاد ہے، اگر کوئی قادیانیاں دے دسترخوان تے پلن والا تو انو کڑیاں مار کے ہسدا ہے، تو کوئی غیرت مند پیو تے سیدہ زہرا دی باندی دا پتر کڑیاں مار کے روندا بھی ہے۔ توجہ ہے کہ نہیں؟ مزہ ہو دو آوے گا جدو آکھو گے ہون دا سائنہ دے بارے چا کی آکھیے جے پوچھنے تا پھر سن لے تو انے کون نے اسا مسیطہ چھٹ گئیاں انہ دے ناتے، دنیا دارا رخ پھیریا انہ دے ناتے، چودری ملکہ نے رخ پھیریا انہ دے ناتے، پیتے پیتے نونے نراز ہوئے انہ دے ناتے، یورپ کے پٹھو نراز ہوئے انہ دے ناتے، سانو پوچھنے ہے کون نے پھر سن میں جائے شکوی تو میں دا اے یار بھی تو میں دا دین تو ایمان بھی تو میں دے فرض فریض حج زکاة صوم صلاة اذان بھی تو اے میں دا ذکر بھی تو میں دا فکر بھی تو میں دا شوق بھی تو وجدان بھی تو میں لاکھ بلا کعبہ اے مسجد منبر مصحف تے قرآن۔ اس فکر نو نسلاں وچ منتقل کرنا ہے۔ اسانو ملک دی اٹا نال ہی نہیں ایک ایک ذرے نال پیار ہے۔ ساڈے پاکستانی ہون تے کسی نے تحقیق کرنی ہے تو او دا حق بندا ہے، غلط رپورٹ ملے او دا حق بندا ہے، ساڈے گھر وچ ناجائز اسلحہ ملے ڈائریکٹ فائر مارو تہاڈا حق بندا ہے، گرنیٹ ملے گھر چھاڑ دیو تہاڈا حق بندا ہے، بمب لبے گھر اجاڑ دیو تہاڈا حق بندا ہے۔ بچہ دہشت گردی اور ملکی پاکستان دی سلامتی دے خلاف کوئی کارروائی وچ مصروف ہے، ذبح کر دیو تہاڈا حق بندا ہے۔ سانو چوکاں وچ لٹکا کے مار دیو تہاڈا حق بندا ہے۔ لیکن اتنا ضرور آکھاں گے الحمدللہ ساڈے وڈیاں دیاں قبراں بھی ایتھے نے
اور میری نسل دا مستقبل بھی ایتھے وے اساں دساں گے وجود نو ٹوٹے کرو دل کڈ کے ٹکڑے کرو دو ہی صداواں آمن گیاں ایک تاجدار ختم نبوت زندہ باد دوسری آئے گی پاکستان پائندہ باد اسانو ماما نے گھٹی چ فکر دیتی ہے ساڑھے وڈیاں نے پاکستان بنایا ہے میرے جماعت علی نے قائد اعظم دے موڈے تے ہاتھ رکھ کے میرے عبدالستار نیازی نے قائد اعظم دا ہاتھ پکڑ کے اے ملک کسے دی پیپے دی جہیز اچ نہیں آیا کسے دے ابے دی جگیر نہیں ہے اے ملک میرے بزرگاں نے محض حضور دی عزت عظمت تے رفعت تے مسلک حقہ اور مذہب حقہ دین اسلام دی رفعت لئی قائم کیتا ہے آؤ مل کے اس ملک دے در و دیوار نو مضبوط کرو اس ملک دے امن و امان استحکام نو مضبوط کرو لیکن سید شبیر حسین حافظ آبادی مبلغ اسلام دے عرس دی آخری نشستہ آخری کلمہ اپنے دماغ اچھ بٹھاؤ ججو تو اڈی سٹیٹمنٹ اچھ اسلام تے پاکستان نمایاں ہوئے وکیلو تو اڈی بحث اچھ پاکستان دے نظریات والی کتاب نمایاں ہوئے تاجرو ملاوٹ ریاکاری کھٹ تولن جھوٹ بولن تو بچ کے آؤ اس ملک نو مضبوط کر کے بے حیائی فحاشی اریانی پھیلاون والے انہاں بدکار لوگاں دے اگے سینہ سپر کھڑے ہو جاؤ کیونکہ ملک مضبوط ہوئے گا کہ محمد پاک دے دین حضور دی عزت حضور دے ناموس دے تذکرے نال ہوئے گا خواہش تیری بھی ہے تیری بیٹی محفوظ ہوئے تمنا میری بھی ہے میری بہن محفوظ ہوئے گھر دی عزت محفوظ ہوئے ادو ہوئے گی جدو مصطفیٰ دی عزت دا پارا دیاں گے رسول اللہ دی عزت دا پارا دیو گے او صدقے نال توڑیاں میریاں عزتہ محفوظ ہومن گیاں حالات جیسے بھی ہومن کفر دے ایجنٹاں نو آخر کار پتہ ہونا ہے انہاں دا سب کچھ باہر ہے بچے بار کاروبار بار ایتھے انہاں کل سوائے کتیاں دے اور کوئی چیز نہیں اے کتیاں سمیت انشاءاللہ بار جاندے نظر آنگے جدو محمد عربی دے دین نالا سی مخلص ہو کے حضور دے دین نو اپنے فکر تے نظریے تے تاری کر کے خوشی و غمی مصطفیٰ دے دین دے تابع کرانگے اللہ کریم اس آستانے نو قیامت تک آباد فرمائے